دے فرمایا اے مدے دی مشابت نہ تھی ونجے فرمایا اے عورت وقتاً فوقتاً اپنے ہتھے کو لال کرے نہیں رہ ونجے تیرے کو لال کرے نہیں رہ ونجے شریعت دا دیے اے خوشنما تھی تراوے شریعت دا دیے اے پاک صاف تھی تراوے شریعت دا دیے اے اچھا لباس پاوے لیکن شریعت دا دیے جس ویلے گھر تو بار ونجے او وقت خوشبو لاتے گھر دوبار نہ ونجے فرمایا اگر عورت خوشبو لات گھر تو باہر گئی ہے تے غیر دے فرمایا غیر نے اندی خوشبو سنگیے رحمت والے نبی فرمیندن ای عورت دوتے اللہ دی لعنت ہے کیا ہے ای عورت ہے اللہ دی لعنت ہے مسئلہ ہے عورت اپنے خاوند کیتے ہار سنگار کرے گھر دے اندر ہار سنگار کرتے روزانہ باوے خاوند جو آوے اے ایکو ڈیک سے مسکراوے وہ اوکو ڈیک سے مسکراوے فرمایا میاں تے بیوی دا مسکراونا تے کھنا اے بھی عبادت ہے اپنا سبحان بالکل میں اپنی گال ہو کہنا پیا آخری گال رات گالی دا میرے سامنے شادی دے موقع دے ہوتے کافی آگن حضور علیہ السلام کو ایک بی بی گئی ہے عورت گئی ہے آدھی اللہ دے نبی میری شادی تھی وہاں آلیے اے دساؤ میرے خامند دا میرے ہوتے حق کیا ہے اللہ دے نبی فرمیدن اگر تیرے خامند دے جسم دوتے ملے نکل پوئن تیرے خامند دے جسم دوتے پھوڑے نکل پوئن تے اے پورا جنہنا جسم باندھا کرا ہوئے اگر تو اپنی زبان نال اپنے خامند یہ صفائی کر کے نے بنوی اپنے خامند دا حق ادا نہیں بھی کر سکتی میرا بھیرا میرا بزرگ تو بھی صفائی باندھنا کیا کر میری اممہ میری بیوی میری بہن تو بھی سنے نبی دی شریعت کو سنان جی میں نبی دے بیویاں نبی دے نال زندگی گزار گئے تو ایویں زندگی گزار تو تے میں ایویں زندگی گزاروں جی میں نبی تعلیم دیتی ہے اللہ تیرے میرے گھرانے تے رحمت نازل فرمائے سے دعائے اللہ تو تے میں کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ